السلام علیکم جی، ست سری اکال سجنو، بیلیو، مترو، کی حال نیں تہاڈے؟ امید اے تسیں بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اج اسیں پنجابی غزلاں کجھ اسیں شامل کرنا چاہواں گے اپنے معروف شعراء دیاں، لیکن میں اک چاہ رہیا کہ تہاڈے نال مشورہ وی ہے کہ مینوں ضرور دسنا کہ میں اک پنجابی غزل کدوں شروع ہوئی، کتھوں شروع ہوئی تے کس کس نے پنجابی تے کنا کو کم کیتا۔ اس تے اک ڈاکومنٹری یا مضمون وی تہاڈے راہیں میں پیش کراں گا۔ لیکن فی الوقت میں تہانوں دسنا چاہواں کہ پنجابی غزل کتھوں شروع ہوئی ہے، ایہدا ہلے کوئی پتہ نہیں ہے، لیکن غزل شاعری دے اندر بھاویں اردو ہے یا پنجابی ہے، اوہ اک فارسی دی جیہڑا ہے کہ قصیدہ اوہدے وچوں شروع ہوئی سی۔ اوہدے اک حصے نوں، جیویں کہ کہیا جاندا ہے کہ ایہدے تے کوئی پکی گل تے نہیں ہے، لیکن ایہہ وی کہیا جاندا ہے کہ عربی قصیدے دے اس حصے نوں کہیا جاندا ہے کہ جس نوں قول، تشبیب یا نشیب آکھیا جاندا سی۔ 10ویں صدی دے آخر دے وچ رودکی نام دا اک شاعر، پہلا دیوان شاعر اوہدا ہویا سی شائع، صاحب دیوان سی۔ لیکن اس توں بعد بے تحاشا کم ہویا۔ اسیں 1970 دے وچ اگر پنجابی غزل تے اسیں نظر پانے آں، جھاتی پانے آں، تے بہت خوبصورت غزلاں، یونس اکڑ ہوراں دا ناں اوہدے وچ نمایاں نظر آندا ہے۔ تے لیکن اس توں بعد سلیم کاشف، تنویر بخاری، امین خیال، ڈاکٹر رشید انور، منظور وزیر آبادی تے غلام مصطفیٰ بسمل ہوراں دی پنجابی غزل وی سانوں بہت خوبصورت ملدی ہے۔ فیر 1970 توں بعد 1980 تے 90 وچ بہت خوبصورت غزلاں اک جدید غزل دے طور تے سانوں پڑھن نوں ملدی ہے۔ اج میں کجھ غزلاں تہاڈی نذر کرنا چاہندا واں۔ اس تے اسیں بعد چ وی گل بات کر لاں گے۔ غزلاں دا تسیں ایہہ رنگ ویکھنا کہ کتنیاں خوبصورت غزلاں اس ویلے وی کہیاں جاندیاں سن۔ اجمل وجیہ ہوراں دی ایہہ غزل ہے کہ دل دا حال سنا لیندا تے چنگا سی، دل دا حال سنا لیندا تے چنگا سی، اجمل بھار ونڈا لیندا تے چنگا سی۔ تے یاراں وانگوں میں وی اپنے چہرے تے، یاراں وانگوں میں وی اپنے چہرے تے کوئی خول چڑھا لیندا تے چنگا سی۔ تے پیار دی پینگھ ودھان توں پہلوں سوچ رہیاں، پیار دی پینگھ ودھان توں پہلوں سوچ رہیاں، اوہنوں میں ازما لیندا تے چنگا سی۔ تے دور تیری وستی توں کدھرے جنگل وچ، دور تیری وستی توں کدھرے جنگل وچ کوئی جھگی پا لیندا تے چنگا سی۔ تے شعر سننا، بہت خوبصورت شعر ہے کہ میرے حال تے ہسن والیا ہس لے پر، میرے حال تے ہسن والیا ہس لے پر، تھوڑی دور میں جا لیندا تے چنگا سی۔ تے دل دا حال سنا لیندا تے چنگا سی، اجمل بھار ونڈا لیندا تے چنگا سی۔ ایہہ خوبصورت غزل سی جی اجمل وجیہ ہوراں دی۔